सारे कह रहे हो सुभान अल्लाह, मब्बत ना कह रहे हो सुभान अल्लाह। राधाने इस्लाम उसने अगे पढ़िया और अल्लाह ताला इंसान करन वालियां नु मोहब्बत करता है, पसंद करता है, महबूब रखता है। मेरे दोस्तों जरा कैफियत देखो, खाना खाया होया उल्टा बर्तन तोड़ी बैठा है, कितनी बड़ी सुबकी कराई है, लेकिन इमाम अली मकाम कहते ने मैंने गुस्सा भी पी लिया, मैंने तेनु माफी कर छोड़िया। ऐ मौलाम मुबारक होली तेरा माफ नहीं किया जा, तैनू आजाद भी कर छोड़िया है। मेरा वीर एक मने कुरान एक मने किरदार इमाम, इमाम ने कुरान के मुताबिक जिंदगी गुजारी है और अपने जज्बे नो अपने गुस्से नो जोश नो नहीं वेखिया। साडा हाल है मेरे वीर गुलाम नो गाला देंदे देंदे ना पकड़े, तमाचे मारदे मारदे ना पकड़े, बड़े नमाजी ते हाजी दे के गए ने नौकर ते माता सा ते जबरो सितम करदे ने, जुलम दे पहाड़ तोड़दे ने, लेकिन सदके उसते जेड़ा जज्बात की रो अंदर भी होवे ते अगर सामने खुदा दा कुरान आ जावे ते ओदी गर्दन झुक जांदी। भाई मैं आके करदा मेरे वीर, अज़मत किरदार से तशरीह कुरान है हुसैन, अज़मत किरदार से तशरीह कुरान है हुसैन, जिन पे इंसानियत हो नाज़ा वो इंसान है हुसैन। दोस्ताने गिरामी कदर, मेरे आका मौला ने फरमाया मेरी आले बैत और कुरान जुदा नहीं होंगे। आले बैत ने बिलखसूस हसनैन करीमैन ने कुरान के मुताबिक जिंदगी गुजार के दसिया, जो नाना दा कुरान कहेगा वही साड़ी जिंदगी का दस्तूर होगा, वही साड़ा तरीकाकार होगा। आ मेरा भी अल्लाह का कुरान की कहता है, इरशाद बारी ताला फरमाया या अय्युहल्लज़ीना आमनु इस्तईनु बिस्सब्र वस्सला, ईमान वालो अगर तुहाडे ते जिंदगी अंदर कोई परेशानी का मौका आवे, मुसीबत का वक्त आवे, कोई मुश्किल मरहला आवे, कोई परेशानी आवे, रुकावट आवे, नाकामी आवे, ईमान वाले नु की करना चाहिदा, बालियां पाउणा चाहिदा, वहला करना चाहिदा, हाय हाय करनी चाहिदी है, शिकवा करना चाहिदा, मौला ने गिले देने चाहिदे। फरमाया नहीं जे ईमान वाला ते सबर दा दामन, सबर दा दामन कुराने करीम मिसाल दसिया, अगर तुहाडी जिंदगी अंदर कोई भी होइया मुश्किल वक्त आ जावे, सबर और नमाज दा दामन नहीं छोड़ना, ये कुरान जुमला ईमान वाले की रहनुमाई कर रहा। मेरे वीर अगर सारे ऐसे ईमान की रहनुमाई कर रहा, हसनैन करीमैन की भी रहनुमाई कर रहा, और हसनैन करीमैन ने मेरे वीर सबर और नमाज दा दामन नहीं छोड़िया। अज लोग हसनैन करीमैन का जिक्र करते लेकिन उसके अंदर बेसब्री, बुज़दिली, बेताबी, अजीब किस्म की नौहा खानी नो हसनैन वाले करते ने मनसूब, जी हसनैन ऐन कह लग पे हुसैन ऐन बैन कर लग पे। ईमान ना दस कुरान का वे सबर करना है, मेरा ते ईमान है हसनैन कुरान का दामन नहीं छोड़िया। میرا بھائی امام عالی مقام کا ذکر پاک ہوئے، یا حضرت حضور سیدنا امام حسن کریم کا ذکر ہوئے، بندے حضرت حسین کریم کا ذکر زیادہ کرتے ہیں حسن کریم کا ذکر، تو ہم سنی کو نہیں بھیجا سکتا، تو سی آتے سی مجلس سننی یا ذکر حسین سننا، یہ پوچھو نا حضرت حسن کا ذکر گھٹ کیوں کرتے ہیں؟ وہی وجہ ہے انہوں نے ایک قول ہے کہ حضرت حسن کریم نے حضرت امیر معاویہ نال صلح کیوں کی،
वो ऐसा कौन सा इलाज कर रहा है क्योंकि भोले भाले सन पता ही कोई नहीं। लेकिन मैं से कहा ना मेरा जी अल्लाह की कसम है अपने मुकद्दर से नाज कर, अपने अकीदे से अल्लाह का शुक्र कर, अपने नजरिए से अल्लाह का शुक्र कर। असी तारीखी रिवायात दी गुमराहियां अंदर नहीं पाउंदे, असी ते इक्को गल ते बड़ी आराम नाल करदे आ, जिहदे नाल हसन दी सुलाए उहदे नाल सुनिया दी भी सुलाए। برادران اسلام میں عرض کر رہا ہوں ایدے قرآن دی تعلیمات ایدے حضرات حسن کریمین دا کردار دا فرمان دیکھ لو، حسنین دا کردار دیکھ لو، تانوں میچنگ کردا نظر آئے گا، ملیا جلیا نظر آئے گا، اکو جیا نظر آئے گا۔ میرے دوستو امام حسن مجتبیٰ نوں زندگی اندر کئی واری زہر دتا گیا، لیکن آخری واری جڑا زہر دتا گیا شدید زہر، بہت زیادہ مہلک زہر، اتنا شدید زہر پہلے تاریخ نے لکھیا کہ زہر کی شدت بنا امام علی مقام دیا جگر کے ٹکڑے اور انتڑیاں کٹ کے باہر۔ میرا بھی زہر دے اندر بندے نو بے چینی ہوندی ہے، بے قلی ہوندی ہے، اضطراب ہوندا ہے۔ امام حسن تڑپ رہے نے، نہ سران دی چین ہے، نہ پواں دی چین ہے، نہ زمین تے چین ہے، نہ بستر تے چین ہے۔ اس بے چینی دے اندر امام حسین نو پتا چلیا آپ ہی بھائی جان دی تیمارداری واسطے خبر گیری واسطے آ گئے نے۔ جدوں پہنچے نے میرا ویر بھائی، بھائی نو ویکھے کہ بھائی دے جگر دے ٹکڑے باہر آ رہے نے، بھائی دی حالت اتنی بے چینی دیئے، بھائی گوارا نہیں کردا۔ حضرت حسین کریم نو گوارا نہ ہویا، فرمایا اگر میں پتا چل جاوے میرے بھائی دا قاتل کون ہے، میں اس کو بدلا لواں گا، انتقام لواں گا۔ پوچھن لگے میرے بھائی حسن تانوں زہر کس نے دتا ہے، کی تہاڈا خیال ہے، کون ہے تہاڈا قاتل، کون ہے ظالم جس نے ظلم کیتا ہے؟ میرا ویر آ اگر اسی ہو گئے آ اسی کی کریے آ، سن تے موقع ملے اسی بنے تے بہتان بھی لگانے ہاں، بندے دے اوپر الزام بھی لگا دینے ہاں، شک اندر بندے دے اوپر پرچے کرا دینے ہاں، جرم ہی کی بندے کی تاوے تاں تے پرچا نہ کرا رہیے تے چین نہیں ہوندا۔ ایم پی اے تے ایم این اے نال آ کے او تا وی ایمان برباد کرنا، اپنا وی ایمان برباد کرنا، جھوٹی مقدمہ بازی، جھوٹی الزام تراش، 200 روپیہ دے جھوٹی گواہی دیوا لے، خدا دا خوف پیدا کرو میرے دوستو، یاد رکھو میرے دوستو، جھوٹی گواہی نو شرک اصغر قرار دتا گیا ہے۔ جھوٹی گواہی دینا جڑا بندہ اللہ تعالیٰ دی قسم چاندا ہے جھوٹی، فرمایا کہ او شرک اصغر کردا ہے، اور شاید تانوں پتہ ہوے یا نہ ہوے شرک او گناہ ہے، جڑا معاف نہیں ہوے گا۔ میرا بھی جھوٹی قسم چان والا اللہ دے نام دی توہین کردا ہے۔ مثلا اگر ایک آدمی میرا نام لے کے کسی کولو 100 روپیہ لے آوے، او میرے کولو پوچھے بندہ گھلیا ہے، میں آکھاں میں تے کوئی نہیں گھلیا، تے میرے پتہ چل جاوے میرے فلاں شاگرد نے فلاں بچے نے میرا غلط نام لے کے 100 روپیہ آندا، میں کتنا غصہ آئے گا، میں ناراض ہوا گا، میرا نام غلط استعمال کی گئی۔ جھوٹی قسم جان والا آدمی در حقیقت خدا دے نام دی توہین کرتا ہے۔ یاد رکھو یہ تقریر صرف اس واسطے نہیں کہ تو ساڈے گلے چیک کرو، دو شیر سنو، دوڑے سنو، روندے راندے گھر ٹر جاؤ۔ اصل جلد اس واسطے ہوں کہ تہاڈا ساڈا کردار بدل، اخلاق بدلے، اسی اپنے نے کریمین والا حسن اپنائیے۔ حسن دا مینا بڑا حسن والا، حسین دا مانا چھوٹا حسن والا، تے جے حسن والے دا ذکر کریے تے حسن کردار اندر پیدا بھی کرنا چاہیے۔ دائے میرا بھی میں گل لے کر رہا، امام حسن مجتبیٰ تے بڑی مشکل کیفیت تاری ہے، کرب دے نال کرب دے نال تڑپ رہے نے، اور بے چینی اور بے قلی ہے، بھائی جان پوچھتے پے نے تہاڈا قاتل کون ہے، زہر دین لگاؤنے۔ آپ نے فرمایا اے میرے بھائی حسین، اگر میں اوجے بندے دا نام لے لواں جس بندے میں زہر نہیں دتی، کہ میرے بھائی الزام ہوئے گا، یہ بہتان ہوئے گا۔ اے حسین جس حسن نے زندگی بھر کسے تے بہتان نہیں لایا، اج مرن ویلے کس طرح بہتان لا سکتا ہے؟ ذرا غور فرما،
میرے دوستو اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر بہتان الزام کے بارے بڑے احکامات ذکر کیتے نے، ٹائم نہیں میں سارے ذکر کرا، ایک سن لے، اگر کوئی آدمی کسی پاک دامن عورت پہ تہمت لگاوے، تہمت دی کئی قسمہ نے، مرد پہ تہمت لگانا، عورت پہ تہمت لگانا، بدکاری دی تہمت لگانا، میرے ویر اے اعلیٰ تہمت دی تہمت لگان والے دا قرآن بھی ذکر آیا، اگر کوئی آدمی کسی مرد یا عورت پہ جرائی دی جنا دی تہمت لگاوے، چار گواہ لیا کے یا ثابت کرے یا اسلامی عدالت ایسے آدمی نو اسی کوڑے مارے، فجل دوم سمانی نہ جلدا ولا تقبلوا لهم شهادتا ابدا، اے لوگو اے فاسق نے جنہاں دی کبھی آئندہ گواہی نہ منیا، پتہ چلیا جڑا بندہ بہتان لگاوے او اجا اللہ دی بارگاہ وچ گیا گزریا تے بھڑا اے رب تا آئندہ اس گواہی دی قابل قبول نہیں، اتنا بڑا ہے جرم جیڑا سی اج لوگ اپنے معاشرے پر کرتے ہیں، پتہ ہی نہیں ہونی ہمیں کسی مگر گل لا دی، میرا بھائی اللہ تعالیٰ دے کولو ڈرنا چاہیے، ان چیزاں دے کولو بچے کرو، میرا دی رات لگی ہے پاک نے ویکھیا ایک پتھر ہے اودے وچوں ایک بیل نکلیا، او بیل واپس پتھر وچ جانا چاہندا ہے لیکن پتھر دا منہ سکڑ گیا، جا سکدا نہیں اندر بار زور لگا رہیا جا نہیں سکدا، حضرت جبریل امین نے عرض کی یا رسول اللہ اس دی مثال تانوں دکھائی گئی ہے، جیڑی گل بندہ منہ چوں کڈ چھوڑدا ہے بس واپس لینا دی چاہے تے کدی گل واپس نہیں آئے، مگر کلام کا یہ حال ہے جڑی گل ایک بار منہ وچ نکل جاوے وہ واپس نہیں آ سکتی، ہزار پچھتا ہزار رو وہ گل کبھی واپس نہیں ہوے گی، ایمان نہ کسی کسی مسلمان پہ بہتان لگائیے، الزام لگائیے، جھوٹی تہمت لائیے، کتنا برا برا عمل ہوئے گا، اج اسی کر رہے ہاں کوئی چپے زمین دے لالچ نو کر رہے ہاں، کوئی خاندان دی عزت نو کر رہے ہاں، کوئی سجن نو راضی کرن واسطے جھوٹیاں گواہیاں دے رہے ہاں، حسنین کریم دا کردار کتنا حال ہے، فرمایا میرے بھائی حسین اگر میں غلط بندے دا نام لیوا اے بہتان تے الزام ہوئے گا، میں الزام تے ساری زندگی سے اتنی نہیں لگایا، اج مرن ویلے کس طرح لگا سکتا، اور میرے دوستو آپ نے فرمایا اے میرے بھائی اصل لہذا میں شک و شبہ نال کسے بندے دا نام، اور اگر میں یہ جے بندے دا نام لیوا جیڑا باقی من زہر دین والا ہے حسین تو کی کرے گا، امام حسین نے فرمایا میرے بھائی میں تہاڈا بدلہ لیواں گا، انتقام لیواں گا، اس ظالم دے کولو آپ دا بدلہ لیواں گا، اتھے دی سن اللہ دی قسم حسن کریم دے صبر دی انتہا، حسین جی آپ بہادر بھائی کہہ رہے ہیں میں بدلہ لیواں گا، آپ پھر بھی نا نہیں لیا کسے بندے دا، فرمایا حسین میں پھر بھی کسے بندے دا نا نہیں لیواں گا، کیونکہ میں جانتا تیرے نالو میرا بدلہ میرا رب بہتر لے لے گا، میرے دشمن کولو تیرے نالو بہتر بدلہ میرا رب لے سکدا ہے، اس واسطے میں کسے آدمی دا نا لین واسطے تیار، واہ کیا علم ہے اپنا تو جگر ہو ٹکڑے، واہ کیا علم ہے، واہ کیا علم ہے اپنا تو جگر ہو ٹکڑے، پھر بھی آزاری دشمن کے روادار نہیں، یہ ہے انہاں دا کردار، پل کا زمین لگیلا والا پینا پانی ناپی واللہ یحب المحسنین، میرے بھائی میں عرض کر رہا آلے بیتے ہی رام قرآن نالو بولو جدا،
نہیں ہونگی. بولو قرآن آلو جدا پتا چلے آلے بیت دی اوہی کردار پیشے جیڑا قرآن دے مطابق ہوئے. آج اگر تو ان کوئی شہادت حسین سناوے باما سناؤن والا شیعہ ذاکر ہوئے باما سناؤن والا سنی ذاکر ہوئے اگر بے صبری حسین دا اظہار کرے سمجھ جاؤ جھوٹ بول رہے آئے کیونکہ حسین دے نانا کے دس گئے میرے آلے بیت قرآن آلو جدا. اور قرآن کہتا ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ایمان والے